الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ بآواز بلند درود پاک، صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، لیکن باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا، نہ کٹ مروں جب تک خواجہ بطحا کی عظمت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ حضرات گرامی، اج دی مقدس محفل جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سلسلہ دے اندر سالانہ محفل ہے، جس دا انعقاد جناب محمد خالد گوندل صاحب انہاں دے احباب اہل خانہ نے مل کے بڑی محبت دے نال محفل سجائی۔ اللہ تعالیٰ اس محفل دا اہتمام اور اساں تمام گناہگاراں دی حاضری قبول و منظور فرمائے اور ذریعہ نجات بنائے۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اس سرکار دی کرم نوازی ہے کہ اپنی محفل دے اندر سانو پسند فرما لیا تے سانو بلا لیا، اور بدبخت تو انسان ہے کہ جڑا کلمہ بھی پڑھے تے نبی دے اتے درود دی بھی توفیق نہ ہوئے، بلکہ کہہ دے کہ کہاں لکھا ہے۔ بدبخت تو انسان ہے کہ جڑا نبی دا کلمہ بھی پڑھے تے نبی دا میلاد بھی نہ منائے اور آکھے بھی کہاں لکھا ہے۔ کہاں لکھا ہے؟ سارے قرآن وچ لکھیا ہے بھی رب فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا، میں ایمان والیاں تے احسان کیتا ہے کہ اپنا رسول آنے وچ بھیج دیتا ہے۔ کدھر فرمایا ارسل رسولہ، میں اپنا رسول بھیج دیتا ہے۔ اس آیت کریمہ دے اندر بھی فرمایا بعث، میں بھیج دیتا ہے۔ کدھر فرمایا قد جاءکم، میرے کولوں تواڈے کول تشریف لے آئے۔ ادھے لوگ پوچھتے ہیں کہاں لکھا ہے؟ جے سرکار دے آنے چ کوئی شک ہے تے پھر تے اے وہ جیاں گلاں کرو۔ جے پتہ ہے کہ سرکار تشریف لے آئے، دنیا تے جلوہ گری ہوئی، قرآن لے کے آئے، سابقہ انبیاء دی تصدیق کی تھی، تے پھر اگر سرکار دے آنے چ شک کوئی نہیں تے پھر آقا کے غلاموں کو اب میلاد منانے دو۔ حضرات گرامی، نماز بھی ہوئے، روزہ بھی بندہ رکھے، حج بھی کرے، زکاتاں بھی دے، وہ سارے عمل بیکار نے۔ جس طرح گھر وچ وائرنگ کراؤ، بلب لگاؤ، پنکھا لگاؤ، فریج لگاؤ، موٹر لگاؤ، کنیکشن کر دیو، لیکن جدو مین سوچ دے نال ہی کنیکشن نہیں ہوئے گا، پکھا بھی بیکار، بلب بھی بیکار، موٹر بھی بیکار۔ جدو کنیکشن ہو جائے گا، کرنٹ آ جائے گا، ہر چیز کام کرے گا۔ نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، سرکار دی محبت نہیں، نماز بھی بیکار، روزہ بھی بیکار، حج زکوٰۃ کلمہ بھی بیکار۔ میرے نبی علیہ السلام دی محبت ایمان دی جان بھی ہے تے ایمان دی پہچان بھی ہے۔ کرنٹ آئے گا، عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کرنٹ آئے گا تے نماز بھی نور دے گی۔ قبر دے اندر نماز قبر نو نور علی نور کرے گی۔ روزہ
جنت دا سبب بنے گا، حج اللہ دی بارگاہ وچ قبول ہوئے گا، زکات قبول ہوئے گی، تے جے نبی دے نال محبت ہی نہیں، جے نبی دا میلاد ہی نہیں، نبی تے درود و سلام دیا محفلیں ہی نہیں سجانیاں، دین کی باتیں کرو، آئیے دین کی باتیں کرے، او دین دیا گلاں بھی ساریاں فضول نے، سارا دین تے میرے نبی علیہ السلام دی غلامی دا نام ہے۔ عشق سرکار کی ایک شمع جلال و دل میں، تو بعد مرنے کے قبر میں بھی اجالا ہوگا۔ حضرات گرامی، رب کائنات نے ارشاد فرمایا کہ میں ایمان والیاں تے احسان کیتا ہے۔ جدو رب نے احسان سنیا تے کیتا ہے تے پھر نبی دا میلاد اور جشن منا کے اللہ دا شکر ادا کرنا اس سنیا دا کام ہے۔ تے جنہ تے رب نے احسان نہیں کیتا انہاں دا کم اے، انہاں دا حق بندا ہے کہن دا کہ کہاں لکھا ہے نبی کا درود، کہاں لکھا ہے مدینے جانا، کہاں لکھا ہے مکے جا کے واپس آ جائے، مدینے کیا لینے کے لیے جاتے ہو، انہاں دا حق بندا۔ کیوں؟ اس واسطے کہ اللہ تعالیٰ نے نبی اپنا پیارا محبوب سانو عطا فرمایا۔ لَقَدْ مَنَّ اللَّهُ لِلْمُؤْمِنِينَ، یہ نہیں فرمایا کہ میں انساناں تے احسان کیتا ہے کہ انہوں نے اپنا پیارا یار دے دیتا ہے، نہیں فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ لِلْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اے احسان ہے ابو بکر صدیق واسطے، اے احسان ہے عمر فاروق واسطے، اے احسان ہے جناب عثمان غنی واسطے، مولا علی واسطے، ابو جہل واسطے احسان نہیں، ابو لہب واسطے احسان نہیں، یہودیاں تے عیسائیاں واسطے احسان نہیں، اے احسان ہے لَقَدْ مَنَّ اللَّهُ لِلْمُؤْمِنِينَ، منن آلیاں دوتے رب نے احسان کیتا ہے کہ اپنا پیارا یار انہوں نے عطا فرما دے۔ حضرات گرامی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرات گرامی، حافظ مزمل صاحب بھی یہ چیز بیان کر رہے سی بھی جس چیز دی نسبت سرکار دے نال ہو جائے اللہ تعالیٰ نے ہر اس چیز نو بلندیاں عطا فرمائیں۔ اور امام ربانی مجدد الفسانی رضی اللہ تعالیٰ فرمان دیں، میں رب نو رب مندی اس واسطے آن کو میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا رب ہے۔ سرکار دی نسبت نال تاجدار بریلی عاشقاں دے امام بولے، فیض ہے یہ رضا احمد پاک کا، ورنہ ہم کیا سمجھتے خدا کون ہے۔ خدا دے کے جھکن دی توفیق اونا لوگاں نو ہوئی جنہاں میرے نبی علیہ السلام نو من لے، جنہاں میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھیا، نسبت میرے نبی علیہ السلام دے نال ہوگی، اونا خدا نو منے، جنہاں دی نسبت میرے نبی علیہ السلام دے نال نہیں، میرے نبی تے ایمان ہی نہیں، اونا لوگاں کئیاں نے چند دی پوجا، ستاریاں دی پوجا، درختاں دی پوجا، اگ دی پوجا کر دین، جانوراں تے درختاں دی پوجا کر کے بتاں دی پوجا کر دین، لیکن جنہاں نو میرے نبی علیہ السلام دی محبت نصیب ہو گئی، اونا اللہ تو سوا کسے نو خدا نہیں منیا۔ فیض ہے یہ رضا احمد پاک کا، ورنہ ہم کیا سمجھتے خدا کون ہے۔ یا رسول اللہ مرحبا مرحبا۔ حضرات گرامی، رب نو او نہ منیا جنہاں میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھے، اس واسطے عاشقان دے امام تاجدار بریلی فرمان دیں، اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی، نجدیوں کلمہ پڑھانے کا بھی احسان کیا، اور کچھ نہیں۔ اے تے ویکھو بھئی سرکار نے سانو کلمہ پڑھایا، اونی تے لوکاں نو آندے کلمہ سیدھا کرو، لیکن اے بھی تے ویکھو کلمہ پڑھایا کنے۔
کلمے دی نعمت میرے آقا علیہ السلام نے دیتی، ورنہ ہم کیا سمجھتے خدا کون ہے؟ جس چیز دی نسبت میرے نبی علیہ السلام دے نال ہو گئی، اللہ نے اس چیز نو بلندیاں تے رفعتاں عطا فرمائیاں نے۔ حضرات گرامی غور دا مقام ہے، فرشتے نوری مخلوق نے، کہہ دیو سبحان اللہ۔ ہر وقت تسبیحاں، ہر وقت تکبیراں، ہر وقت حمداں، کدی قیام، کدی رکوع، کدی سجدے۔ انہاں دیاں بیویاں ہیں، بچے، فرشتے نوری مخلوق نے، کنبہ کوئی نہیں، وہ نوری مخلوق نے، کنبہ کوئی نہیں۔ انہاں دیاں دکانہ ہیں، کاروبار ہے، انہاں سکولے جانا ہوندہ ہے، انہاں دکان تے جانا ہوندہ ہے، دفتر جا کے ڈیوٹی دینی، پہلیاں حل بن ہیں نہیں، انہاں کولوں خطا ہو سکتی نہیں، وہ نوری مخلوق ہے۔ اس لحاظ نال جزوی فضیلت فرشتیاں نو جزوی فضیلت حاصل ہے کہ وہ معصوم عن الخطا نے، لیکن اشرف المخلوقات نہیں۔ کل بڑی وڈی شاید تساں سمجھے نہیں یا سوچیا نہیں، انہاں کولوں غلطی نہیں ہو سکتی، گناہ نہیں ہو سکتی، اے انسان اسی جنہاں کولوں غلطیاں چھوٹیاں بھی ہو جاندیاں وڈیاں بھی ہو جاندیاں، لیکن نوری مخلوق فرشتے اشرف المخلوقات نہیں۔ آدم اور ابن آدم نو پیدا کر کے اللہ تعالیٰ نے فرمایا لقد کرمنا بنی آدم، اسا انہاں نو اشرف المخلوقات بنا دیا۔ فرشتیاں نے اس واسطے کہا سی یا اللہ نحن نسبح بحمدک و نقدس لک، تیریاں تسبیحاں تے اسی پڑھنے ہاں تے یا اللہ اے انسان خطا کار ہے، انسان گناہگار ہے، تے یا اللہ اے نو انسان نو کیوں پیدا کرن لگے؟ رب نے فرمایا انی اعلم ما لا تعلمون، جو میں جاننا وہ تسی نہیں جانتے۔ فرشتے حیران سن کہ اللہ تعالیٰ ساڈے ہوندیاں ساڈے کول تسبیحاں بھی نے، قیام بھی ہے، سجدے بھی نے، رکوع بھی نے، سبحان بھی اللہ اللہ سبحان بھی العظیم، ربنا لک الحمد، اللہ دیا حمداں تکبیراں تسبیحاں اسی کرنے ہیں۔ کہ اے اللہ تعالیٰ انسان نو کیوں پیدا کرن لگا جڑا ہے ہی گناہگار، چوریاں بھی کرے گا، ڈکیتیاں بھی کرے گا، قتل و غارت بھی کرے گا، خون ریزیاں فسادات بھی کرے گا۔ فرشتے حیران سن کہ یا اللہ کیوں بناؤں ہے؟ فرمایا انی اعلم ما لا تعلمون، جو حکمتاں میں جاننا ہو تسی نہیں جان دے۔ آدم علیہ السلام نو بنا کے فرمایا اشرف المخلوقات لقد کرمنا بنی آدم، فرشتیاں تو بھی افضل تھے، اللہ میں انسان نو بنایا۔ کیوں؟ اس واسطے کہ اللہ نے میرے نبی علیہ السلام نو فرشتیاں دے اندر نہیں بھیجا، انسانہ دے اندر بھیجا۔ رب نے فرمایا خطا گناہ غلطیاں اے بات دی گل ہے، لیکن ویکھو میں اپنے محبوب نو بھیجیا تے انساناں دے اندر بھیجیا ہے، تے انساناں دی نسبت میرے نبی علیہ السلام دے نال ہو گئی، اس واسطے انسان اشرف المخلوقات ہو گئی۔ اور پھر زندہ باد ہو رہا آہستہ ذرا، یا نبی یا نبی یا علی رضی اللہ عنہ۔ حضرات گرامی، پہلی چیز اللہ نے فرشتیاں نو افضل مخلوقات نہیں فرمایا، انساناں نو فرمایا، حالانکہ انسان خطا کار ہے، غلطیاں ہو جاندیاں انسان کو دانستہ یا نادانستہ، لیکن رب نے غلطیاں لو نہیں ویکھیا، رب نے نسبت یار والوں ویکھیا تو فرمایا لقد کرمنا بنی آدم، اسا محمد کریم نو انسانہ دے اندر پیدا کیتا، لہذا انسانہ نو اشرفیت افضلیت مل گئی، ساریاں مخلوقات تو اعلیٰ تے افضل او انسان ہے جس جنس دے اندر میں اپنے حبیب علیہ السلام نو بھیجا۔ انسان نو عظمت ملی میرے نبی علیہ السلام دی وجہ،
دوسری چیز، آسمان افضل نہیں یا زمین افضل؟ زمین افضل. کیوں؟ اعزاز یہ حاصل ہے تو حاصل ہے زمین کو، افلاک پہ تو گنبد خضرا نہیں کوئی. زمین آسمانہ تو افضل. کیوں؟ اس واسطے آسمانہ دی فضیلت ہے لیکن وہ جزوی فضیلت ہے، کلی فضیلت زمینہ دی ہے. کیونکہ اعزاز یہ حاصل ہے تو حاصل ہے زمین کو، افلاک پہ تو گنبد خضرا نہیں کوئی. زمین آسمانہ تو افضل اس واسطے میرے نبی علیہ السلام دا میلاد پاک ہویا تے مکے دے اندر میلاد پاک سیدہ آمینہ دے گھر ہویا. میرے نبی علیہ السلام دا میلاد آسمانہ تے نہیں ہویا، زمینہ تے ہویا ہے. رب نے زمینہ نو آسمانہ تو افضل قرار دیتا. اس تو بعد میرے نبی علیہ السلام دا روزہ پاک، میرے نبی علیہ السلام دی ہجرت گاہ مدینہ پاک ہے، میرے نبی دا آستانہ مدینہ پاک، میرے نبی دا مدرسہ مدینہ پاک، میرے نبی دی مسجد مدینہ پاک. میرے نبی علیہ السلام آرام فرما رہے ہیں مدینہ پاک دے اندر. جیڑی مٹی دے اتے میرے نبی علیہ السلام آرام فرما رہے ہیں، میرے نبی دی نسبت دے نال او عرش نالوں بھی افضل تے آلہ ہے. آپ صاحب نسبت دی گل کر رہے سی، سرکار دی نسبت دے نال جدی نسبت سرکار نال ہو گئی اللہ تعالیٰ نے اس نو عظمت عطا فرمائی. مکے دی نسبت میرے نبی علیہ السلام نال رب نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. رب ارشاد فرماتا ہے اے میرے محبوب میں مکے دیاں قسماں کیوں نہ اٹھاواں، وانت حل بہذا البلد، کیونکہ پیارے حبیب علیہ السلام تہاڈا میلاد پاک مکے دے اندر ہویا. تہاڈی بچپن دی زندگی، جوانی دی زندگی مکے دیاں گلیاں نے تہاڈے نالین پاک نو بوسا دیتا. میں رب کائنات کیوں نہ مکے دیاں قسماں اٹھاواں. سارے دانشور بیٹھے ہو، سمجھدار بیٹھے ہو. رب نے یہ نہیں فرمایا مینوں کعبے دی قسم. کعبہ بھی مکے دے اندر، کعبہ ساڈا قبلہ ہے، مشرق مغرب شمال جنوب والے کعبے دی طرف منہ کر کے نماز پڑھ دیں. لیکن رب نے یہ نہیں فرمایا کہ مینوں مکے دی قسم، مینوں کعبے دی قسم، مینوں صفا مروہ دیاں پہاڑیاں دی، آب زمزم دی قسم، حجر اسود دی قسم نہیں، میدان عرفات دی قسم، منا اور مزدلفے دی قسم نہیں. رب نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. حِلٌّ دے دو معنی، ایک معنی یہ ہے کہ پیارے حبیب تساں مکے نو یہ شرف بخشیا کہ تہاڈا میلاد پاک مکے دے اندر ہویا. مکے دے اندر میلاد ہویا، مکہ افضل. سوموار دے دن میلاد ہویا تے سوموار سارے دناں تو افضل. اور سحری دے وقت میلاد ہویا تے سحری سارے وقتاں تو افضل. آل ابراہیم دے اندر میرے نبی علیہ السلام دا میلاد پاک ہویا تے آل ابراہیم رب نے فرمایا سارے خاندانہ تو افضل. جس جگہ تے میلاد ہویا، جس خاندان دے اندر سرکار دی ولادت ہوئی، جس شہر دے اندر ہوئی، جس وقت دے اندر ہوئی، او سوموار دا دن پورے دنہ دا سردار ہو گیا، پورے ہفتے دا سردار. ربیع الاول شریف دے مہینے دے اندر میلاد ہویا، 11 مہینے 12 مہینہ تو افضل. حضرات گرامی ایک اور رات ہے جس دے اندر قرآن نازل ہویا. اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ. قرآن نازل ہویا او رات 1000 مہینیاں دی عبادت نالوں بہتر ہے. ایک رات لیلۃ القدر دے اندر عبادت کرنے والے نو 1000 مہینے دی عبادت نالوں زیادہ ثواب مل جاندہ ہے. ایک رات عبادت کرنے والے نو کیوں؟ اس واسطے کہ اس رات دی نسبت نزول قرآن دے نال ہو گئی. ایک قرآن دے نزول دی رات، ایک صاحب قرآن دے آن دی رات. بزرگان دین فرما دیں، سارے بزرگان دین محدثین آئمہ حضرات نے، مفسرین محدثین نے لکھے ایک قرآن دے نزول والی رات، ایک نبی دے میلاد والی رات. تو فرما دے جے نبی دا میلاد نہ ہوندا تے لیلۃ القدر کتھوں ہوندی، نزول قرآن دی رات کتھوں ہوندی.
سرکار دا میلاد ہویا تو قرآن بھی نازل ہویا. اگر لیلۃ القدر نو اے فضیلت ملی کہ 1000 مہینے نالوں بہتر ہے، وہ میرے نبی علیہ السلام دے آن دی وجہ تو. اس واسطے او رات لیلۃ القدر تو افضل اور اعلی ہے کہ جس رات دے اندر جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل فروز و سعادت پہ لاکھوں سے. یا نبی نسبت دی گل ہو رہی. اس امت نو رب نے فرمایا کنتم خیر امت، اے میرے حبیب علیہ السلام دے امتیو تسی مینوں ساریاں امتاں نالوں زیادہ پیارے ہو. ساری امتاں نالوں 1,24,000 پیغمبر دیا امتاں نالوں کنتم خیر امت، تسی انہاں سارے نالوں افضل تے اعلی ہو. کیوں؟ اس واسطے کہ تہاڈی نسبت سب تو اونچی ہے. تہاڈی نسبت ہے میرے محبوب نال جڑا عرشاں فرشاں دا بادشاہ. نسبت ساڈی اساں گناہگاراں دی نسبت. اگر انسان دی نسبت میرے نبی علیہ السلام دے نال ہو گئی کہ سرکار انساناں دے اندر تشریف لے آئے، رب نے فرمایا اشرف المخلوقات. ساڈی نسبت میلاد منان والے ہو، چراغاں کر کے لائٹاں لگا کے مرچاں لان والے ہو، چنڈے لگان والے ہو، درود و سلام دی محفلہ سجان والے ہو، سر جھکا کے مدینے دا ذکر کرنے والے ہو، نبی دے نام تے جلیاں پان والے ہو. رب نے فرمایا اے میلادی ساریاں امتاں نالوں افضل تے اعلی امت. کیوں؟ اس واسطے کہ احسان میں کیتا ہے، اس احسان دا شکر ادا کر دیئے اے امت. بلکہ اس امت دے وچوں او بندے جڑے نبی دا ذکر بلند کر دیں، رب ارشاد فرماتا کنتم خیر امت، تسی ساری امتاں نالوں افضل تے اعلی ہو. اے امت اینی افضل تے اعلی ہے کہ اس امت نے جڑا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے کلمہ سارے نبیان نے پڑھیا ہے. کہہ دیو سبحان اللہ. حضرات گرامی لفظ بڑا اچھا بولیا میں. جڑا کلمہ خالد گوندل دے گھر آ کے میلاد منان والے ہو تسی پڑھ دے ہو، ہر نبی دی امت نے اس نبی دا کلمہ پڑھے. لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ. ہر قوم اپنے نبی دا کلمہ پڑھ لئی تے اونا دے نبی ساڑھے نبی دا کلمہ پڑھ رہے. ہر نبی واسطے رب نے لازم قرار دیتا کہ جڑا تاجدار ختم نبوت تشریف لیان گے، والضحیٰ دے چہرے والے، واللیل دیاں زلفاں والے تشریف لیان گے، نبیوں تسی اپنے اپنی قوم دے اندر انہاں دا میلاد بھی بناؤ تو انہاں دا کلمہ بھی پڑھو. انبیاء تے رب نے فرض قرار دیتا کہ جس تاجدار ختم نبوت دی آمد دے تذکرے اور اعلان کر رہے ہو وہ دے اتے ایمان بھی لے ہو. اس واسطے ہر نبی علیہ السلام نے او کلمہ پڑھیا جڑا کلمہ اسی پڑھ رہے ہیں. ہر نبی اپنی امت دیتے نبی نے. اللہ کرے کہ انبیاء معاف فرما دیں. حضرات گرامی ہر نبی اللہ علیہ السلام اپنے امت دے نبی نے، لیکن میرے نبی علیہ السلام دے امتی نے کلمہ بھی انہاں میرے نبی دا پڑھیا ہے. اس واسطے جناب موسیٰ علیہ السلام نے بھی دعا کی تھی، انبیاء نے دعا کی تھیاں یا اللہ قیامت دن سانو نبیاں دی صف دے اندر نہ اٹھائیں، سانو انہاں میلادیاں دی صف دے اندر اٹھائیں. انبیاء دیاں دعاواں لہٰذا میں نو کہن دیو کہ دوسریاں امتاں دے انبیاء ساڑھے پیر بھائی نے انہاں کلمہ بھی ساڑھے آلہ ہی پڑھے ہیں. دعا کر دیں کہ یا اللہ قیامت آلے دن سانو انہاں میلادیاں دی صف وچ اٹھائیں.
اللہ اکبر. کیوں؟ اس واسطے کہ نسبت بندے نو بلند کر دیے، عمل بلند نہیں کر دے. عملہ دا بھی بڑا درجہ ہے لیکن فضیلت نسبت دے نالے. ہن دیکھو جی دی نسبت خواجہ معین الدین چشتی اجمیری نال ہو گئی، وہ چشتی ہو گیا، نسبت اچھی ہو گئی. جڑا نقشبندی ہے او دی نسبت شہنشاہ نقشبند امام ربانی نال ہو گئی، دوسرے انساناں نالوں او افضل جنہ دی نسبت اللہ دے ولیاں نال ہو گئی. قادری جدی نسبت سرکار غوث اعظم دے نال ہو گئی، او انہاں نالوں افضل ہے جدی کسی ولی نال نسبت ہوئی ہی نہیں. قادری ہو گیا، غوث پاک دا سلسلہ سارے سلسلہ تو بلند، باقی او دیاں شاخاں ہر سلسلے دے اندر چشتی، قادری، نقشبندی، سہروردی، ہر سلسلے دے اندر غوث پاک دا فیض جاری. تے غوث پاک دا فیض کیوں جاری؟ کہ غوث پاک آل نبی اولاد علی. فیض ہر سلسلے دے اندر، چشتی ہو نظامی، ہو نقشبندی یا نوشاہی، سبھی تو پینے والے ہیں پیمانہ غوث اعظم کا. جدی نسبت کسی بھی ولی نہ لے، جدی شرک پر شیب نال نسبت ہو گئی وہ دوسرے تو بلند ہو گیا. جدی حضرت خواجہ نظام الدین اولیاء نال نسبت ہو گئی، حضرت صابر پیا نال نسبت ہو گئی، مجدد الفسانی نال نسبت ہو گئی، شیخ شہاب الدین سہروردی نال نسبت ہو گئی، اللہ دے کسی بھی ولی دے نال نسبت ہو گئی، اللہ نے دوسرے انساناں تو اس نو بلند فرما دی. تو ساریاں امتاں وچوں سانو بلند کیتا اس واسطے کہ اساں کلمہ پڑھیا رب دے پیارے محبوب دا جڑا عرشاں فرشاں دا بادشاہ. انبیاء بھی میرے نبی علیہ السلام دی نسبت تے فخر کر دیں کہ اساں بھی کلمہ پڑھیا ہے تے تاجدار ختم نبوت دا کلمہ پڑھیا. حضرات گرامی، نسبت بندے نو اونچیاں کر دیے، نسبت ولیاں نال ہو جائے، جتنی اونچی نسبت ہوئے گی بندہ اتنا بلند ہو جائے گا. اللہ دا لکھ لکھ شکر ادا کرو. حضرات گرامی، نبی دا میلاد منانا بھی سنیا تہاڈی قسمت دے اندر. داتا صاحب غوث پاک خواجہ اجمیری حضرت امام ربانی دی نسبت بھی انہاں دے نال نسبت ہی انسانوں نصیب ہوئی ہے. ولیاں نال نسبت یارو صحابہ کاف دا کتے دی نسبت ولیاں نال ہو گئی، وہ جنتی ہو گیا. تو جڑے سرکار دے میلادی نے، غوث پاک دے غلام نے، خواجہ اجمیری دے غلام نے، شیخ شہاب الدین سہروردی دے غلام نے، شہنشاہ نقشبند دے غلام نے، لا خوف علیہم ولا هم یحزنون. جدو قیامت دن نفسا نفسی ہوئے گی انہاں نو کوئی ڈر نہیں ہوئے گا. کیوں؟ کہ انہاں واسطے او عید دا دن ہوئے گا، قیامت دا دن. یا علی رضی اللہ عنہ. یا علی رضی اللہ. ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. نعرہ حیدری. دونوں ہاتھ بلند کر کے بولو، اپنے اہل سنت و جماعت دا ہونا نظریہ پورا کرو. دونوں ہاتھ بلند کرو، بولو حیدر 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 حیدر. تاجدار ختم نبوت، صحابی نبی، جنتی جنتی. سارے انساناں وچوں او بلند ہے جس سینے دے اندر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شمع روشن ہے. اپنے سینے نو مدینہ بنا کے پڑھ دے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ، وہ سارے انساناں تو افضل. ساڑی نسبت سانو اس بات تے فخر ہے. نبی دا جشن میلاد بھی ساڑے حصے وچ آیا، نبی دا جشن معراج بھی ساڑے حصے وچ آیا. میں کچھ بھی نہیں، میں کچھ بھی نہیں، بس میرا ماہی صلی علی، بس میرا ماہی صلی علی، بس میرا ماہی صلی علی. میں کچھ بھی نہیں، میں کچھ بھی نہیں،
بس میرا ماہی صلی علی، بس میرا ماہی صلی علی، بس میرا ماہی صلی علی۔ میں کچھ بھی نہیں، میں کچھ بھی نہیں، بس میرا ماہی صلی علی، بس میرا ماہی صلی علی۔ میرے نبی علیہ السلام نے فرمایا لوگوں، میرے صحابہ تسی مینوں سارے ہی بڑے پیارے ہو، کیوں؟ تساں خدا دے نور محمد مصطفیٰ دے ہاتھ وچ ہاتھ دے کے بیعت کی، تساں میرا کلمہ پڑھیا، چہرہ والضحیٰ دی زیارت کیتی میرے صحابہ، تساں میرے چہرہ والضحیٰ دی زیارت، زلف واللیل دی زیارت، ید اللہ والے ہتھاں دا کمال دیکھیا، میرے معجزات دیکھے، مینوں جاندیاں بھی دیکھیا، آندیاں بھی دیکھیا، میرے میلاد تے تساں جشن بھی منائے، میرے تے درود و سلام دی محفلاں بھی سجائیاں، تساں میرا چہرہ والضحیٰ دیکھ کے ایمان لے آئے، تسی مینوں سارے بڑے پیارے ہو، لیکن او قوم بھی مینوں بڑی پیاری ہے۔ قیامت دے قریب جڑی قوم آئے گی میری زیارت نہیں کیتی ہوئے گی، چہرہ والضحیٰ نہیں دیکھیا ہوئے گا، زلف واللیل دی زیارت نہیں کیتی ہوئے گی، ید اللہ والے ہتھاں دا کمال نہیں دیکھیا ہوئے گا، سورج واپس آندہ نہیں دیکھیا ہوئے گا، چند ٹکڑے ہوندے نہیں دیکھے ہونگے، درختاں تے پتھراں نو کلمہ پڑھ دیا نہیں دیکھیا ہوئے گا۔ لیکن علماء کلوں جدوں ممبراں تے میری شان سنن گے نا تے دیوانہ وار میرے تے درود و سلام دے نذرانے بھی بھیجن گے، میرے نال ساری دنیا نالوں ود کے محبت کرن گے، گلیاں بازار سجان گے، چراغاں کرن گے، میرے نعرے بلند کرن گے، یا رسول اللہ دے جھنڈے بلند کرن گے۔ سرکار نے فرمایا مینوں او لوگ سارے انساناں نالوں زیادہ محبوب نے جڑے بن دیکھے ہی میرے نال اتنی زیادہ محبت کر دیں۔ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا، جس وقت تھے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا۔ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ اللہ تعالیٰ نے کائنات کے اندر میرے نبی علیہ السلام نو محبوب چن لیا تے جدی نسبت میرے نبی علیہ السلام نال ہو گئی، اللہ نے اس نو دنیا آخرت اندر بلندیاں تے رفعتاں عطا فرما دی۔ تے جڑا سرکار نال اتنی محبت کردا ہوئے، سرکار دا میلاد مناندا ہوئے، معراج مناندا ہوئے، درود و سلام دی محفلاں سجاندا ہوئے، اونوں قبر دا کوئی ڈر نہیں، حشر دا کوئی ڈر نہیں، اونوں گھبران دی ضرورت ہی کوئی نہیں۔ ساڈا نبی لجپال، خدا بھی کریم، مصطفیٰ بھی کریم، تے پھر ڈر کس چیز؟ اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے ہنستے اٹھو کیوں کڑتے ہو رضا، جب وہ غفار ہے جب وہ کریم ہے تو ہونا کیا ہے۔ یا رب تو کریمی و محبوب تو کریم، صد شکر کے ہستے میانے دو کریم۔ ساڈا خدا بھی کریم، ساڈے مصطفیٰ بھی کریم، سانو کس چیز دا ڈر ہے؟ اس واسطے سنیو، اپنی قسمت تے بخت تے ناز کرو، تسی نبی دا چنڈا اچھا کر دیو، اللہ تعالیٰ تھانو بلند فرما دے۔ رب نے وعدہ فرمایا جڑے میرے یار دا ذکر بلند کرے گا میں دنیا آخر دے اندر اس نو بلندیاں تے رفعتاں عطا فرماواں گا۔ تے رب فرماندا پھر میں اودے عیب نہیں دیکھاں گا، میں اودے خطاواں نہیں دیکھاں گا، عیب نہیں دیکھاں گا۔ سنیو تانوں مبارک ہوئے، یہ تواڈے جنتی ہون دی علامت ہے۔ اگر ماں بچے نال محبت کر دیئے تو بچے دا عیب انہوں نظر نہیں آندا۔ جے گوانڈی شکایت لا کے ہن تواڈے بچے نے اے شرارت کیتی، اے نقصان کیتا، تو ماں تحفظ کر دی، وہ آدھی میرا پتر نہیں تواڈے پتر اے وجہ ہون کے، میرا پتر تو پیدائشی ولی ہے۔ وہ جدوں ماں اپنے پیارے بچے دا عیب نہیں دیکھ دی
ਉਹਦੀਆਂ ਗਲਤੀਆਂ ਨਜ਼ਰ ਅੰਦਾਜ਼ ਕਰ ਦਈਏ ਤੇ ਫਿਰ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦੇ ਗੁਲਾਮ ਨੇ اللہ تعالیٰ انہاں تے پکڑ تے نہیں کرے گا. اللہ تعالیٰ فرمائے گا وہ جانے ہو گئی نے تے خیر ہے پر تہاڈی نسبت تے میرے محبوب دے نال ہے. تساں میرے نبی تے درود و سلام دیاں محفلاں سجائیاں گلیاں بازار سجائے اج میں تہاڈی قبر بھی سجاواں گا قبر ہی جاواں گے قبر بھی سج جائے گی قیامت والے دن اٹھاں گے تے چہرے بھی نور نالا نور ہون گے. خدا دا فرمان ہے کہ یوم تبیض وجوہ وتسود وجوہ قیامت والے دن کئی چہرے نور نال چمک رہے ہون گے اور کچھ چہرے سیاہ ہون گے. خدا دا قرآن ہے یہ فیصلہ 12 ربیع الاول نو ہو جاندہ ہے کہ قیامت والے دن کنہاں دے چہرے نور نال چمک رہے ہون گے کیڑے چہرے قیامت والے دن سیاہ ہون گے. یہ فیصلہ 12 ربیع الاول نو ہی ہو جاندہ ہے. تسی 12 ربیع الاول عید منا دیو نات ہو کے سونے کپڑے پا کے خوشبو لا کے سیر کج کے صلاۃ و سلام پڑھ دیوئے سبز پرچم لہرا کے چنڈی لے کے موٹر سائیکل تے چنڈی لگا کے ملاشیب دے جلوس میں جان دیو تے قیامت والے دن سنیا دے چہرے چمک دے پے ہون دن جنہاں دے چہرے 12 ربیع الاول نو چمک دن قیامت والے دن بھی انہاں دے چہرے چمک رہے ہون گے. جڑے 12 ربیع الاول نو کچھ چہرے مرجھائے ہوئے ہوندے ٹھلکے ہوئے ہوندے انہاں دے قیامت والے دن بھی چہرے سیاہی ہون گے. جہاں چہرہ 12 ربیع الاول نو چمک رہا ہوندا ہے انہوں پوچھو بھی تیرا آج کیوں خوشی منا رہے ہیں کہ ساڈا نبی آیا. تے جہاں چہرہ مرجھایا ہوندا ہے انہوں پوچھو بھی تینوں کی ہویا ہے وہ آکھے گا نبی آ گیا. وہ نبی دی آمد تے جڑا مرجھا گیا ہے پریشان ہو گیا ہے ابلیس دی طرح سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. جڑا سرکار دی آمد تے پریشان ہے چہرہ مرجھایا ہویا ہے تے قیامت والے دن بھی دا چہرہ سیاہ ہوئے گا. جڑا 12 ربیع الاول چہرہ چمکدا پیا ہوئے گا یہ قبر جائے گا قبر بھی نور علی نور قیامت والے دن اٹھے گا تے چہرہ بھی نور علی نور. نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے مصطفیٰ والیاں دے انداز 12 ربیع الاول نو ہی نرالے ہی ہوندے نے تے قبر وچ بھی نرالے ہون گے آخرت وچ بھی نرالے ہون گے. نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز اور جنتی وہ ہیں جنہیں ان کی شفاعت پہ یقین اور وہ جو منکر ہیں جہنم کے حوالے ہوں گے. نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے. نور مندے ہو نا جیڑا نبی نو نور مند ہے وہ دی قبر بھی نور علی نور دنیا تے سینہ نور علی نور قبر جائے گا قبر بھی نور علی نور قیامت والے دن اٹھے گا تے نور علی نور. نور منن والے نو اللہ تعالیٰ انعام بھی نور دا عطا فرمائے گا تے اپنے جیسا بشر کہن والیاں نو قبر وچ بھی او پھانسی دی کوٹھڑی ہوندی ہے نا کال کوٹھڑی او پھانسی دے جڑے اندھیری کوٹھڑی دے اندر رکھ دین انہاں او دی قبر کال کوٹھڑی ہوئے گی. جڑا نبی دا بے ادب تے گستاخ جڑا نبی نو منن والا ہے نور منن والا نبی دا علم منن والا عظمتاں دا منن والا نبی دا جھنڈا اونچا کرن والا قبر وچ اللہ تعالیٰ انعام بھی اس نو نور دا عطا فرمائے گا تے قیامت والے دن بھی انعام نور والا ہی ہوئے گا. یہ دنیا تے ونڈ ہو گئی جدے سینے دے اندر نبی پاک دی محبت آ گئی وہ دنیا آخرت دے اندر کامیاب تے جڑا نبی دی آمد تے نیگیٹیو باتاں کردا ہے کہاں لکھا ہے یہ کہاں لکھا ہے وہاں کہاں لکھا ہے تو لبدا رہے اسی تے اللہ نبی پاک نال جنت دا سودا کر لے. ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی کہہ دیو تاکہ فرشتے تواڈے جنتی ہون دی گواہی دے رہے ہیں.
ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی، تجھ سے اور جنت سے کیا مطلب وہاں بھی دور ہو، تجھ سے اور جنت سے کیا مطلب وہاں بھی دور ہو، ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی، ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی۔ یا رسول اللہ، مرحبا مرحبا، جنتی جنتی، زندہ آباد زندہ آباد، جاری رہے گا انشاءاللہ، جاری رہے گا۔ حضرات گرامی، جے سارے صحیح ہوندے تے مینوں یہ دسو فرقے کیوں بندے؟ جے سارے ایک ہوندے، سارے صحیح ہوندے، فرقے کیوں بندے؟ کلمہ پڑھیا، نبی دی بے ادبی کیتی، کلمہ ضائع، نماز پڑھی، نبی دی بے ادبی کیتی، نماز ضائع، حج کیتا، نبی دی بے ادبی کیتی، حج ضائع، روزہ رکھیا، نبی دی بے ادبی کیتی، روزہ ضائع۔ اس نماز، روزے اور کلمے دا کوئی فائدہ نہیں جہدے نال نبی دا احترام اور محبت نہ ہو۔ لہذا یہ نہیں ویکھنا کہ کلمہ پڑھتے ہیں اور وہ کہندے ہیں ہم بھی کلمہ پڑھتے ہیں، وہ کلمہ پڑھ دے تے نبی نال وفاداری بھی تو کرو نا، نبی دا احترام بھی تو کرو۔ جس نبی نے احسان کیتا کہ تانوں کلمہ پڑھایا، کلمے نو نہیں دیکھنا، نبی پاک دی محبت نو دیکھ دے۔ کلمہ او دا قبول ہے جہدے دل وچ نبی پاک دی محبت۔ بے ادب دا کلمہ قبول نہیں، بے ادب دی نماز قبول نہیں، بے ادب دا روزہ حج زکوٰۃ قبول نہیں۔ حضرات گرامی، ابو جہل بھی کعبے دا طواف کرتا سی، اور یہ یاد رکھو کہ ابو جہل کوئی ایڈا پیڑا آدمی نہیں تھی، کعبے دا متولی سی، کعبے دا منتظم سی سرکار دے آن تو پہلے۔ کعبے دیاں چابیاں جنہوں چاہندا سی وہ دے دیندا سی، کعبے دی صفائی کرانی، صبح شام طواف کرنا، ابو لہب بھی تے ابو جہل، لیکن کوئی طواف دے کام نہیں آیا، ابو جہل دے کام نہیں آیا، ابو لہب دے کام نہیں آیا۔ لبیک اللہم لبیک دے صداواں ابو جہل اور ابو لہب دے کام نہیں آئیاں۔ کیوں؟ کہ او دے تے نبی پاک دی محبت دی مہر نہیں سی۔ اور پھر ابو جہل دی خدمات بہت زیادہ ہیں۔ حاجیاں نو جڑے پوری دنیا تو حاجی آندے سن، میدان مینا، عرفات، مزدلفے دے اندر جاندے سن، ابو جہل تے ابو لہب انج کردے سن کہ مکہ مکرمہ تو اونٹاں تے مشکاں لد کے حاجیاں نو پانی پلان واسطے، کہ میدان مینا دے اندر، مزدلفے دے اندر، عرفات دے اندر پانی دا انتظام نہیں، حاجیاں دی آسانی واسطے اونٹاں دے قافلے، جنہیں لکھاں دی تعداد حاجی اتنے لکھاں دی تعداد اونٹ بھیج دے سن مکہ مکرمہ، حاجیاں نو پانی پلان واسطے انہاں دی خوراک دا انتظام کردے سن۔ لیکن کوئی نیکی ابو جہل تے ابو لہب دے کم نہ آئی، ابو لہب دے کم ایک نیکی آئی ہے، کہہ دیو سبحان اللہ۔ ابو لہب کعبے دا طواف کر رہا تے جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، میرے نبی علیہ السلام دے میلاد پاک دی گھڑی آئی، ابو لہب کعبے دا طواف کر رہا سی، اچانک دیکھا کہ کعبہ آمنہ دے گھر وال جھکیا ہویا، سوچی پہ گیا ابھی آج کعبے نو کی ہویا، کعبہ ڈگنا پوے کی ہویا، دیوارہ انڈیا کمزور تھے نہیں، کعبہ کیوں جھکیا ہویا؟ بت سارے منہ پر نہیں گر گئے، نبی دی آمد تھی۔ ابو لہب پریشان ہے، لبیک اللہم لبیک کرنے والا، لیکن طواف کردیاں کچھ دیر بعد اوری لونڈی دوڑ دی آئی، کہنے لگی ابو لہب وے سرداراں مبارک ہوئی، تیرے بھائی عبداللہ مرحوم دے گھر ایک بڑا سونا تے نورانی بچہ پیدا ہویا۔
انہیں کیا جا اس خوشی میں تینوں آزاد کیتا، انگلی دا اشارہ کیتا، جا تینوں میں آزاد کیتا، تے غلام آزاد کرن دا بڑا ثواب ہوندا سی، جا میں تینوں آزاد کیتا۔ کعبے دا طواف ابو لہب دے کم نہیں آیا، نبی دے آمد تے لونڈی آزاد کرن دا کم او دے کم آ گیا ہے سی بے ایمان تے لبیک اللہم لبیک بڑا کردہ سی۔ کئی بزرگ تے فرما دیں نا آکھو اللہ کہہ دیو منہ کھول گیا، ہون کہو محمد منہ بند ہو گیا، تو جڑے صرف اللہ اللہ کر دیں نبی دا نام نہیں دے بڑے منہ پھٹ ہوں دیں۔ حضرات گرامی، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، یہ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ ابو لہب جدوں مریا، حضرت عباس یعنی ابو لہب چاچا سی، ابو جہل سرکار دا چاچا نہیں سی، لوگاں مشہور کیتا بھی ابو لہب چاچا سی، حقیقی چاچا نہیں سی، ابو جہل شاید دوروں لگتا ہوئے، لیکن ابو لہب سرکار دا چاچا سی۔ جدوں مریا حضرت عباس سرکار دے دو چاچے صرف مسلمان ہوئے، یہ بھی یاد رکھو، یہ بھی مسئلہ کئی جگہ دے پیش ہوندہ ہے، صرف سرکار دے دو چاچے مسلمان ہوئے، حضرت عباس اور حضرت امیر حمزہ رضی اللہ عنہ۔ حضرت عباس میں خواب وچ ملیا ابو لہب، آپ نے پوچھا پرا سنا قبر دے اندر کیسی گزر رہی، کہنے لگا عباس کچھ نہ پوچھ، پیڑے حال مندے دیاڑے صبح شام نتر پولا، پر جدو آندی ہے نا سوموار دی او گھڑی جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، او جدو صوبیہ لونڈی نو آزاد کیتا سی، جدو او گھڑی آندی ہے اللہ تعالیٰ میری اس انگلی دے اندر ٹھنڈا چشمہ پیدا کر دیں، اس وقت جدو سرکار دا میلاد پاک ہویا سی لونڈی آزاد کی تھی، وہ میں منہ اچ رکھ لینا سارا دن عذاب ہوندہ ہے پر عذاب محسوس نہیں ہوندہ۔ کافر ہو کے لونڈی آزاد کی تھی، او دی انگلی دے اندر اللہ تعالیٰ سوموار نو چشمہ پیدا کر دیندہ ہے، او منہ اچ رکھ لیندہ ہے، او دی ٹھنڈک سر تو پیران تک عذاب محسوس نہیں ہوندہ۔ یہ کافر تے بے ایمان ہو کے نبی دا میلاد منائے، انہیں نبی دا میلاد نہیں منایا، انہیں پتیجے دی خوشی منائی۔ اگر نبی سمجھ کے میلاد مناندہ ان بھی او اجر ملنا سی جڑا انہاں میلادیاں نو مل گئے۔ او انگلی دے نال اشارہ کرے تو جڑا اپنے ہتھاں دے نال لائٹاں لگائے، چنڈیاں لگائے، چنڈے لگائے، بینر لگائے، گلیاں بازار سجائے، انہوں اللہ تعالیٰ کتنا انعام عطا فرمائے گا۔ ابو لہب نے پتیجہ سمجھ کے خوشی منائی، نبی سمجھ کے نہیں منائی، اللہ نے اتنا اجر عطا فرمایا۔ تو جڑے سرکار دے دیوانے مستانے سارے کم چھڑ کے کاروبار چھڑ کے اس دن عید منا دیں، ساریاں عیدہ تو وڈی عید جدے صدقے ساری کائنات منی، جدے صدقے دوسریاں ساریاں عیدہ دے خوشیاں نصیب ہوئی ہے۔ انہی کے دم قدم سے باغ عالم میں بہار، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، گر وہ نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے۔ جہان دا نظام کیوں چل رہا ہے کہ جانے کائنات میرے نبی علیہ السلام کائنات دے اندر موجود ہیں۔ معراج دی رات اس جہان وچوں چلے گئے، اس جہان دا نظام رک گیا، تے لوگ کہندے ہیں کہ نبی مر کے مٹی میں مل گیا، نالے کلمہ بھی پڑھ دیں، نالے نبی دیاں بے ادبیاں بھی کر دیں۔ یہ اپنی ماں دے بارے نہیں کہندے کہ ماں ساڑی مر کے مٹی، پیو ساڑا مر کے نجدی پیو مر کے مٹی مل گیا، یہ نہیں کہندے۔ نبی پاک دے بارے کہندے معاذ اللہ نعوذ باللہ من ذالک، نقل کفر کفر نہ باشد، نبی مر کے مٹی میں مل گیا، کتابہ بھی لکھا ہے، تقریرہ بھی یہی کہندے۔ تو پھر نعوذ باللہ من ذالک اللہ تعالیٰ فرماندہ ہے جان ہے وہ جہان کی،
جان ہے تو جہان کا نظام چل رہا ہے نا. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. رب ارشاد فرماتا ہے ایمان والیو اس چیز دا ایمان اور عقیدہ رکھو کہ نبی پاک تواڈے وچ موجود ہیں. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. رب ارشاد فرماتا ہے اس چیز دا ایمان اور عقیدہ رکھو کہ نبی پاک تواڈے وچ موجود نے. جہان دا نظام کیوں چل رہا ہے؟ جان ہے تو جہان ہے. میرے نبی علیہ السلام حاضر ناظر نے تے جہان دا نظام بھی چلتا. حضرات گرامی نبی دی محبت نو اپنی پہچان بنا لو, نبی دے ذکر نو اپنی پہچان بنا لو تے پھر قبر و حشر دے غم تو آزاد ہو جاؤ. نماز روزہ بھی کرو, نماز اچھی, روزہ اچھا, حج اچھا, زکوٰۃ اچھی. ڈاکٹر اقبال کے اندر باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا, نہ کٹ مروں جب تک خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے, کامل میرا ایمان ہو نہیں سکتا. اللہ تعالی حاضری قبول و منظور فرمائے. اللہم صلی علی